نکلے او تیرے گل تیرے موجڑی نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر مل کے ذرا کہہ دیو جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر گل تیرے موجڑی نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر جیڑا تو اشارہ کرے جیڑا تو اشارہ جیڑا تو اشارہ کرے اوہی تقدیر جیڑا تو اشارہ کرے اوہی تقدیر جیڑا تو اشارہ کرے تیرے موجڑی ماشاءاللہ سبحان اللہ جیڑا تم اشارہ کرے جیڑا تم اشارہ جیڑا تم اشارہ جیڑا سبحان اللہ ماشاءاللہ کرے اوہ تقدیر سونیا تو جان تے پامیں نہ جان وے ویڑے آوڑ میرے کوئی چپ نہ رہے آجے بزرگانوں معافی ہے بچیانوں معافی ہے کوئی بیمار ہے ہوئی پڑے آجے اللہ شفا دے دے گا حضور شاہ لسانی رحمت اللہ علیہ دا واسطہ پائے سونیا تو جانے تے پامیں نہ جان وے ویڑے آوڑ سونیا تو جانے تے پا میرے بیڑے آوڑ میرے بیڑے آوڑ میرے مائیا تو جانے تے پا میں نہ جان بیڑے آوڑ انہاں لوکاں پڑے تو جاگ مچیدہ انہاں غیرہ پڑے تو جاگ مچیدہ انہاں غیرہ پڑے تو جاگ مچیدہ فرمایا تو ساڈا تے دین ایمان وے بیڑے آوڑ میرے آقا تو ساڈا مائیا تو ساڈا تے دین ایمان وے بیڑے آوڑ میرے انہاں لوکاں ویکھیا ہے صرف تسی حلیمہ دیاں بکریاں چاریاں نے پر اسا تانوں عرشاں تے جاندا بھی ویکھیا ہے انہاں مدینہ منورہ دیاں گلیاں وچ ٹردیاں ویکھیا ہے مکہ مکرمہ وچ چلدیاں ویکھیا ہے پر اساں دے چن دو ٹکڑے کردیاں بھی ویکھیا ہے انہاں لوکاں پاڑے تو جاگ مچیدہ جاگ آندے نے چھیڑو اجڑ چارن والا بکریاں چارن والا سبحان اللہ تے مچی اجڑ ریوڑ انہاں لوکاں پانے تو جاگ مچیدہ انہاں غیرہ پانے گہرا پانے تو چاک مچیدہ سونے آئینہ دی اپنیاں گلانے ساڑیاں اپنیاں گلانے پر حضرت عظیم البرکت رحمت اللہ تعالیٰ امام شاہ حمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ آپ نے کمال ترجمہ کیتا ہے فرماتے نے سونیا تو ہے این نور
گرانا نور کا مل کے ذرا کہہ دیو تو ہے نور تیرا سب گرانا نور کا تو ہے نور تیرا سب گرانا نور کا اے مذہب دے کاجل والے آقا صلی اللہ علیہ وسلم تو ہے نور تیرا سب آقا صلی اللہ علیہ وسلم دا ذکر سارے انج پڑھو کہ تواڈا اپنا دل خوش ہو جائے کہ میں آقا صلی اللہ علیہ وسلم دا ذکر کیتا ہے مل کے کیا جو تو ہے